بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 25 تاریخ ہے تے جمعرات دا دن ہے تے انشاءاللہ منڈی آ گئے کہ منڈی دا جیہڑا نا آ کے ویکھیے رجحان کہ منڈی کیسی اج چلدی پئی۔ اج ویسے وی چھٹی ہے، تہانوں پتہ ہے کہ 25 تاریخ ہے تے کوشش کرنے آں کہ سبزیاں دے ریٹ جیہڑا ہے نا، اوہ جیہڑا نا اچھے اچھے ریٹ تہانوں دئیے کہ تہانوں پتہ لگے کہ واقعی حقیقت وچ کیہڑے ریٹ ہے۔ جینوئن ریٹ کوشش کراں گے کہ جینوئن پچھی دا، کیونکہ پہلے ٹر کے پتہ تاں کری دا، لازمی کری دا، لیکن فیر وی کوئی جیہڑا نا وچ ٹھگی مار جاندے۔ لیکن انشاءاللہ کوشش کرنے آں کہ اج دا کی حساب کتاب جیہڑا نا سبزیاں دا چلدا پیا ہے۔ باقی کوشش کراں گے ہر چیز جیہڑا نا تہانوں دسدے رہیے، کیونکہ اج جمعرات ہے۔ جمعرات نوں وی اینا خاص رش نہیں ہوندا کہ جنا اینا خاص ہووے رش۔ باقی فی الحال فیر وی جیہڑا نا اساں خاصا ہے۔ باقی کوشش کراں گے سبزیاں دی۔ میں کہیا سر، بھنڈی کی ریٹ ہے؟ بھنڈی 1400۔ بھنڈی 1400۔ 1400 تے؟ 2000، 2400 توں شروع ہوئی، 1400 تے رک گئی۔ 14، 13، 1400 تے آ گئی۔ اج مٹر بڑا سستا ہو گیا ہے۔ مٹر جی، پچھلا پچھو اج۔ اج مٹر 300 وی دے رہے نیں، 350 وی دے رہے نیں۔ ہاں، بالکل، بالکل۔ یعنی کہ 60 روپے کلو وی تے 70 روپے کلو وی۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ مٹر سستا ہو گیا۔ بینگن؟ بینگن جی 350، 400 جی۔ ہاں، ڈبے والے۔ بینگن جیہڑا نا، بینگن اسے ریٹ تے جا رہے۔ بروکلی اپنی؟ بروکلی ہے بھائی جی۔ لالا، کی ریٹ ہے بروکلی؟ 150 روپے، 100 روپے کلو۔ تے آئس برک؟ آئس برک 150 روپے۔ آئس برک 150 روپے۔ یعنی کہ اینے سبزے، حالانکہ آہ باہر دی چیز ہے، ایہہ مہنگی ہوندی ہے، لیکن ساڈیاں سبزیاں سستیاں ہون نال ایہہ وی سستی ہو گئی۔ 150 روپے بروکلی کلو، آئس برک وی 150 روپے کلو۔ یعنی کہ ایہہ باہر دیاں حالانکہ سبزیاں ہوندیاں نیں۔ ایہہ لالا کی چیز ہے؟ سیلری۔ ایہہ کی ریٹ ہے؟ ایہہ 400 روپے کلو۔ یعنی کہ ایہہ جیویں اپنیاں سبزیاں سستیاں ہوئیاں نیں، باہر دیاں وی سستیاں ہو گئیاں نیں۔ بالکل، ایتھے مقامی شروع ہو گیا، ایتھوں دا مال شروع ہو گیا۔ اچھا، ایہہ وی مقامی ہوندا اپنا، کیونکہ زیادہ باہروں آندا نا، چائنا چوں آندا ہے۔ بیسیکلی لگدا ایتھے ہی ہے، ایہہ ٹھنڈے علاقیاں چ لگدا ہے۔ اچھا، ٹھنڈے علاقیاں چ لگدا۔ ایتھے لگنا شروع ہو گیا، ایہدی وجہ توں سستا ہو گیا۔ سواد آندا سی، سواد ہن بند ہو گیا ہے۔ مقامی سارے کم شروع ہو گئے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہیں؟ اچھا، 10 روپے دی۔ ایہہ سلاد پتہ ہے، سلاد پتہ 10 روپے دی گچھی، یعنی کہ 50 دیاں پنج گچھیاں جیہڑا نا، اوہ تسی سکون نال لے سکدے۔ تے پودینہ؟ پودینہ 15 روپے دیاں پنج گچھیاں۔ پودینہ 15 روپے دیاں پنج گچھیاں، ٹھیک ہو گیا۔ جھوٹ بول رہے۔ جھوٹ؟ 25، اچھا، 25 کا دیا۔ ٹھیک ہو گیا۔ باقی انشاءاللہ ساڈی کوشش ہوندی۔ لالا، چائنا گاجر کی ریٹ ہے؟ نہیں، صحیح ریٹ دسو، دھڑی دا کی ریٹ دے رہے؟ جینوئن ہے، اوہ 100 روپے تے نہیں ہے نا؟ ہیں؟ 100 دی؟ پکی گل؟ ٹھیک ہو گئے۔ دیکھو، 100 روپیہ کہہ رہیا چائنا گاجر، کیونکہ اوہدی وجہ ہے کہ جیہڑی دوسری گاجر ہے نا، اوہ ہوئی ہے سستی، تاں واسطے جیہڑا نا نال اوہ وی سستی، تاں واسطے جیہڑا نا اوہ وی۔ ایہہ آلو ہے، آلو دا تاں ریٹ، آلو تاں نہ پچھو نا، آلوآں نال کی ہو رہیا ہے۔ آلو اج دا وٹا کی آلوآں دا؟ آلوآں دا وٹا ہیگا 200 توں لگ کے تے 100 روپے دھڑی تک۔ اگر 100 روپے دھڑی ہووے تے 20 روپے کلو پے۔ 20 روپے تے غریب وی کھائے تے امیر وی کھائے۔ رج کے کھان نا گل۔ رج کے کھان، وال پر کھانے چاہیدے، رولا اصل ایہہ ہے۔ گول نہیں کرنے۔ تے مکاون دے۔ ہاں، ایہہ گل تے ہے نا۔ اجے لون لا کے کھان، مرچ لا کے کھان۔ اجے تاں پچھلے وی گلیاں چ پے نیں۔ ہاں جی، پرانے وی۔ اگلے وی کھان، نویں جیہڑے نیں۔ دیکھو جی، 100 روپے، 150، 100، 150، یعنی کہ بڑے کوئی چنگے آلو ہین نا، جیہڑے چپس والے آلو ہوندے نیں، اوہ دے دیندے نیں 200 توں، نہیں تاں ورنہ اوہ ریٹ جیہڑا نا ایہہ ہوئی پیا۔ اگے ٹماٹر دا، لالا، ایہہ ٹماٹر دا کی ریٹ آیا؟ 20 روپے کلو، 30 روپے کلو۔ واہ جی، کیا بات ہے جی۔ یار صحیح دس دے کوئی گل۔ 200؟ ٹھیک ہو گیا۔ 200 روپے دھڑی اور 150 روپے دھڑی جیہڑا نا ایس ٹائم ایہہ ریٹ ہے۔ بابا ویکھ کتھے جاندے۔ اچھا۔ اچھا، ایہہ سب آلو جیہڑا نا، آلو the rate جیہڑا نا، حقیقت ہے کہ آلو دا بڑا ریٹ ڈگا ہویا۔ آلو the rate بہت ڈگا ہے۔ اچھا کہ مولی ہے، مولی مختلف جا رہی، مولی دے حساب نال جا رہی، مولی جیہو جیہی ہے، اوہو جیہا ریٹ جا رہیا، 100، 150، 200، 250، یعنی کہ ایہہ ریٹ جیہڑا نا مولی دا جا رہیا۔ ہاں، ٹھیک۔ چھوٹے بھائی، کی اج وٹا پایا اے مٹراں دا؟ وٹا پایا، نظام بڑا غلط ہویا، کی کریے؟ 300؟ 300، 325۔ ایہناں دی اپنی خرید۔ یعنی کہ اج 60 روپے کلو، یعنی کہ ٹھیک اے نا؟ 60 روپے، 60 روپے، 70 روپے، 65 روپے، ایہہ وٹا اے۔ اج نقصان ہو گیا بڑا۔ 60 روپے کلو۔ ہور کی لیندے نیں اگر 60 روپے کھاندے دیسی؟ کیا بات اے۔ ہیں؟ 60 روپے کلو، 300 دھڑی۔ اتوں ہے وی دیسی، ایہہ دیسی اے نا؟ ہاں جی۔ دیسی مٹر جیہڑا نا، اوہ 300 روپے دھڑی۔ گاجر the rate پچھے کہ گاجر دا کی حالات ہو رہے، گاجر نال وی پچھنا چاہیدا۔ پا دے یار، تن دھڑیاں پا دے۔ لو جی، ویکھ لگا، 300 دی آواز لائی تے نال ہی بندہ ویکھ لے تن دھڑیاں تے رک گیا۔ ہیں؟ ایہہ حساب کتاب جیہڑا نا چلدا پیا۔ لالا، شملہ کی ریٹ اے؟ 400 روپے دھڑی، شملہ 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ ماڑو تے ٹینڈیاں۔ لالا، ٹینڈیاں؟ 150۔ ماڑو؟ ماڑو وی 150۔ گونگل، گونگل تاں فیر تینوں پتہ اے۔ گونگل 100 روپے۔ ایہہ ریٹ اے ایس ٹائم جیہڑا نا ایدھر دا۔ اگے گوبھی، گوبھی تاں ادرک، ادرک۔ ادرک دا لک ٹٹ گیا۔ لالا، کی ریٹ اے؟ 150 دی 5 کلو؟ 150 دیاں 5۔ صحیح ریٹ دسیا ای نا، غلط تاں نہیں نا؟ صحیح ریٹ جیہڑا نا 150 دیاں 5 کلو گاجراں the rate اے، ٹھیک اے نا؟ باقی اگے گوبھی، گوبھی 50 روپے اج وکدی پئی اے، 50 روپے، 60 روپے، 50 روپے، 60 روپے گوبھی جیہڑا نا اوہ وکدی پئی اے۔ 250 روپے کلو ادرک، 250 روپے۔ نیمبو جیہڑا اے، ایہدا مختلف ریٹ اے، 50، 60، 100، 70، 80، جیہڑا وی اے نا ریٹ اے۔ گوبھی 50، گوبھی 50، گوبھی 50، گوبھی 50۔ اگے آ، اگے آ، گوبھی 50۔ اک دی سوہنی گوبھی 50 روپے دھڑی۔ چل، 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 چل۔ 50، 50، 50، 50، 50۔ اگر مالٹے دی فارمیشن، موسمی گریپ فروٹ دی فارمیشن جیہڑی لینی نا، اوہ تسی میرے دوسرے چینل تے چلا جانا، اسلم گرین لائف تے، تے ویڈیو پوری ویکھنی اے۔ ایہہ وی ویڈیو پوری تے اوہ وی پوری ویکھو، تہانوں پوری فارمیشن انشاءاللہ ہر چیز دی ملے گی۔ لالا، کھیرا کی ریٹ اے؟ 200 روپے دھڑی۔ ایہی اے، اج توں پہلے 6-7 دن جیہڑا 800-700 تے گیا تے اج 200 روپے دھڑی۔ اگے ساگ اے، ساگ the rate. لالا، ساگ کی ریٹ پایا اے؟ 500 روپے دھڑی، 40 روپے کلو۔ تے میتھی؟ میتھی 60 روپے کلو، 300 دھڑی۔ تے دھنیا؟ دھنیا 40، 200۔ دھنیا 200۔ یعنی کہ اج سب توں سستا جیہڑا نا، سستا اج مٹر، مٹر وی جیہڑا نا اج سستا ہیگا۔ مٹر 300، 350، 300، 350 اج مٹر دا وٹا اے۔ ویکھو جتھے ماشاءاللہ مٹر اے، مٹر تے فل گاہک اے، پورا رونق اے۔ کنا نے؟ اندر ویکھ، اندر میں تینوں دساں، میں گیا اندر، میں گیا۔ اک منٹ، گل تاں سن، صحیح پچھے نا۔ میں کہیا ایتھے تیرے کول کھڑا، میرے کول قسم چکا لے، میں لے وی گیا۔ 300، 250، 400، ایہہ وٹا اے۔ 250 وی وکدا پیا اے۔ میری گل تاں سن نا، 250 وی وکدا پیا اے۔ لیکن صحیح جیہڑا وٹا اے نا، اوہ اج 300 روپیہ اج۔ لالا، کی ریٹ اے؟ ایہہ 40 روپے کلو جے تے 200 دی دھڑی جے۔ اچھا، ایدھر ویکھیں، اک دھڑی پا کے ہور رکھ لے، میں ٹھیک اے۔ میں ہن یار، میں تھوڑی جیہی، ایہہ ویکھو نا جی، 200 روپے دھڑی ہیگا، ٹھیک اے نا، یعنی کہ 40 روپے کلو، بریک بریک پائیں۔ 200 روپے دھڑی جیہڑا نا، اوہ گاجراں ہن ایس ٹائم 40 روپے کلو۔ بند گوبھی، بند گوبھی دا وی ریٹ پچھنے آں۔ لالا، کی ریٹ اے بند گوبھی؟ تے چقندر؟ چاچا، دھڑی چقندر دے دے۔ چائنا گاجر؟ 500 اج سستا۔ او، میرا بھائی آ گیا، میرا بھائی آ گیا سرکار۔ اپنے چینل دا نام دس دے۔ مجھے یاد نہیں ہے، جیت پوائنٹ سپورٹس، میرا سپورٹس کا چینل ہے۔ اس کے بعد سیا ورلڈ جو ہے وہ سمندر والا چینل ہے۔ او انگلش نہ مار۔ اس کو دفعہ مار۔ انگلش وچ ماری یار۔ چھوٹے بھائی، کی ریٹ اے؟ ہیں؟ 200۔ بلا وے ویہلا وی ہو گیا۔ اگے گاجر دا جیہڑا نا فرق ہے، اصل رولا ہے کہ گاجر دا فرق ہیگا۔ سر، اوہ کی ریٹ تے کی؟ ایہہ 200 دی 5 کلو، 300 دی 5 کلو۔ اچھا، ایہہ 200 دی۔ ایہہ نے سپیشل تے سچا سودا۔ کیا بات ہے، برابر دا یعنی کہ مال ہے۔ کی کہندے نے، برابر دا مٹھا۔ میں کہیا اج رڑھ گیا مٹر۔ مٹر رڑھ گئے۔ گاجر رڑھ گئی، مٹر رڑھ، سبزیاں ساریاں رڑھدیاں پئیاں۔ پر سچے سودے، سچے سودے۔ سچے سودے، سچے سودا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ایہہ سپیشل پیکنگ کر کے لیائے جی پالک دی۔ ویسے تاں پالک 100 روپے دھڑی، 150 روپے دھڑی، 200 روپے دھڑی۔ جیہڑی ہیگی نا پالک، دوسری لاہوری پالک، اوہ ہیگی 200 روپے دھڑی۔ باقی دوسری، باقی انشاءاللہ کوشش نال جا رہی ہے، ٹھیک ہے۔ میں کہیا سرکار السلام علیکم۔ میں کہیا کریلا کی ریٹ پایا ہے؟ کریلا پایا جے 1200 روپے دھڑی اے تے چھانٹ رہ گئی۔ اچھا، تے ایہہ دوسرا؟ بھنڈی 1400 روپے۔ بھنڈی 1400، بھنڈی دا اج ریٹ۔ حاجی صاحب، مٹراں والے، ہاں، ہلا لا لا ہو گئی مٹراں دی۔ ہاں جی، 300، 350 پائی جاؤ، 250 وی پا رہے نیں۔ ہاں، میں لگیاں۔ او بس کوئی اک ادھا ہے کہ جیہڑا آکڑ تے ویچدا پیا، باقی 300، 350 ہی وٹا۔ مبارکباد۔ فریش بین دا کی ریٹ ہے؟ فریش بین 400۔ ہاں، اچھا، باہر دے سودے وی سستے ہو گئے نیں، ایہناں سودیاں سستے ہون نال۔ میں تہانوں ایہہ وی دساں، جیہڑی آئس برک آندی سی تے اوہ بروکلی آندی سی، اوہ وی نال سستی ہو گئی ہے۔ ہاں۔ کی ریٹ ہے دوسری عربی؟ سٹڈی ہیگی اے، 500 روپے دھڑی اے، کافی عرصے دی۔ 500 روپے دھڑی آئس برک۔ آہو۔ فریش بین وی 500۔ ویکھو، سبزیاں دا تہانوں دوبارہ دوبارہ اسی ریٹ، مقصد ایہہ ہوندا ہے پچھن دا، کہ ٹینڈی 100 وی وکدی پئی، 150 وی وکدی پئی ہے، ماڑو وی 100 وی وکدا، 150 وی وکدا، یعنی کہ ایہہ مختلف ریٹ تے یعنی وک رہے۔ کوئی اک ریٹ نہیں ہوندا کہ تہانوں اک ریٹ اسی دے دئیے نا، ہر بندے دا اپنا ریٹ ہوندا ہے۔ جدوں خریددے نا شام نوں، اس وقت اوہی چیز 1000 دی چلی جاندی، اوہی چیز 2000 دی چلی جاندی، اوہی چیز 500 دی چلی جاندی، اوہی 1500 دی چلی جاندی، یعنی کہ فرق ایہہ ہوندا ہے جیہڑا نا ریٹ۔ السلام علیکم لالا، کی ریٹ ہے؟ اچھا، ایہنوں کہندے دڑا، یعنی کہ سارا مکس، یعنی کہ دڑے والی۔ باقی خوبصورتی بہت ہے، بہت زبردست، خوبصورت بہت ہے، ایہہ گل حقیقت ہے۔ حالانکہ دڑے دا مال ہوندا ہے سارا رلا ملا، چھوٹا موٹا ٹوٹا، ایہہ یعنی کہ سارا جیہڑا نا سودا اوہ ملدا ہوندا، ٹھیک ہے۔ اجے گونگل، چھوٹے بھائی، گونگل کی ریٹ ہے؟ گونگل 120 روپے عام۔ اچھا، ایہہ گڑھ ہیگا دوسرا ایہناں دا کی جیہڑا ہوندا نا مٹراں دا، اصل ایتھے مٹر ہوندے نیں، کیونکہ ایہہ جنگلے ہن، جنگلے مسجد دے کول ہن۔ مسجد تسی کتے فروٹ، سبز منڈی والی مسجد، اوہدی بیک سائیڈ تے جیہڑا نا ایہہ مسجد ہے، اوہدے کول ایہہ بیک سائیڈ تے ہن جنگلے، ٹھیک ہے۔ 300 روپیے، 250، 350، ایہہ اج ریٹ ہے، یعنی کہ 60 روپیہ وی ہے، 50 روپیہ وی ہے، 70 روپیہ وی ہے، یعنی کہ اینا ریٹ جیہڑا ہے نا ڈگ گیا ہے مٹراں دا وی۔ اس ٹائم مٹراں والے وی، ایہدے کول تاں پیسے نہیں نکلدے پئے ایہدی۔ ہاں جی، بالکل جی، بالکل۔ ایہہ کہندا پیا میرے پیسے کڈھے گئے۔ آہ جیہڑا کول بیٹھا۔ پریشان ہویا، کہندا میری کل چھٹی ہے۔ کیوں؟ ایہنے کل کی چھٹی کرنی؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ یار، حاجی صاحب سناؤ، تسی حال سناؤ، کیسا حال ہے اج؟ ٹھیک ہے۔ اللہ دا شکر۔ دیکھ لو سودے، اللہ تعالیٰ غریباں نوں کھواندا، ایویں کھواندا ہے۔ انج ہی کھواندا ہے۔ کتے 25 روپے دھڑی۔ ہاں۔ تے کتے 300 روپے دھڑی۔ کیسا حال ہے؟ ایہہ حالات ہے جی ایسے۔ ایہہ حالات ہے اس ٹائم خاص کر مٹراں دا۔